اللہ فرماندے نے حریصن علیکم، فرمایا پیغمبر تواڈے نال تمنا تے آرزو اور تواڈے نال پیار اس قدر کردا ہے کہ اس پیغمبر دے دل دی تمنا ہے اللہ اکبر، اللہ کہ میرا ہر امتی اللہ دی جنت دا چودھری تے نواب بن جائے۔ حضرات دی وقارا جو ساڈے دل دیاں تمنا تے آرزو تے خواہشاں وی نے، کسے بندے دے دل دی تمنا میں ایم پی تے ایم این اے بن جاواں، کسے بندے دے دل دی تمنا میں صدر پاکستان بن جاواں، کسے بندے دے دل دی تمنا میں وزیر پاکستان بن جاواں، کسے بندے دے دل دی تمنا جناب میں لاکھ پتی تے کروڑ پتی بن جاواں۔ ہر بندے دی دل دی خواہش تے تمنا تے آرزو اپنی اپنی ہے، لیکن کائنات دے لوگو جس نبی دا کلمہ میں تے تو پڑھیا ہے، جس نبی دا کلمہ سی پڑھنے اس نبی دے دل دی خواہش تے تمنا ہی کوئی ہے، او پیغمبر کدی طائف دیاں وادیاں اندر پتھر کھا کے اپنے امتیاں نو دعوت دیندا ہے، او پیغمبر کدی مکہ دیاں گلیاں اندر کفار مکہ دیاں گالیاں تے جناب تانے برداشت اس واسطے کردا ہے، او پیغمبر میری اور تہاڈی خاطر گھراں دے اندر جا جا کر کے دعا اس واسطے کردا ہے، او پیغمبر رات نو اٹھ کر کے اس واسطے دعا کردا ہے۔ اللہ او پیغمبر دے دل دی تمنا ہے اللہ سونیا دولتاں نہیں چاہی دیاں، آرزوماں کوئی نہیں، حکمرانیاں نہیں چاہی دیاں، سونا تے چاندی نہیں چاہی دا، اللہ دنیا دی بادشاہت مینوں نہیں چاہی دی، مانگ میرا پیغمبر کی منگنا چاہنا ہے، سوال کر میرا پیغمبر کی کرنا چاہنا ہے۔ آقا فرماندے نے میں اللہ نو آکھیا اللہ سونیا ہر نبی نے تیرے کل مانگ لیا ہے، ہر نبی نے تیرے کل سوال کر لیا ہے، ہر نبی دی دل دی تمنا تیار دو تو دنیا تے پوری کر دیتی ہے۔ اللہ میں اپنے واسطے سوال نہیں کرنا چاہتا، میں اپنے واسطے نہیں منگنا چاہتا، اللہ سونیا میں اپنی امت واسطے منگنا چاہنا وا والا سوفا یعطیک ربک فتردا، اللہ سونیا میرے دل دی خواہش تمنا ہے میرا ہر امتی اللہ دی جنت دا چودھری تے نواب بن جائے۔ اللہ نے جبرائیل علیہ السلام دے ذریعے پیغام گلا دیتا، اللہ فرماندے نے والا سوفا یعطیک ربک فتردا، اے پیغمبر اسی تہاڈی دعا نو قبول کر لیا، تہاڈی تمنا تے آرزو تے خواہش نو اسی پورا کران گے۔ اے اللہ دے پیغمبر جی کل قیامت والا دن ہوئے گا، میرا دربار لگا ہوئے گا، میرے دربار اندر کل قیامت والے دن جس بندے دے بارے تسی کہندے چلے جاؤ گے میں رب تہاڈی من کے جنت عطا کردا چلا جاواں گا۔ فرمایا پیغمبر قیامت والے دن منگنا تو ہاڈا کم ہے، تہانوں عطا کرنا میں رب کائنات دا کم ہے۔